میری گل تے سن، کدھر اے؟ کیوں سناں تیری گل توں؟ لے۔ کیوں پچھے لگا؟ دفع ہو۔ کتھوں آئی ایں توں؟ میں جتھوں مرضی آئی، تینوں تکلیف اے، ہیں؟ لے۔ بھرجائی نہیں توں میری۔ میں تیری بھرجائی؟ بھرجائی تینوں، دفع ہو جا، ترٹ موئے، دفع ہو جا، جان چھڈ میری۔ بھرا میرا، بھرا میرا سرگودھے گیا وے تے توں پچھوں عیشاں کرنی پھرنی۔ تے میں کی کراں سرگودھے گیا تے؟ تے توں آئی کتھوں ایں؟ دس۔ میں جتھوں مرضی آئی ہاں، تینوں کی تکلیف اے؟ تینوں مسئلہ اے کوئی؟ لے، مینوں کیوں نہیں مسئلہ؟ بھرجائی توں میری۔ توں کون ہوندا پچھن لگے؟ لے، پچھنا میں ایویں نہیں ہمسایاں دے گھر۔ میں جو مرضی لین گئی آں، تینوں کی مسئلہ؟ توں ایویں ہی کہ ہاں، تینوں کی مسئلہ اے؟ دس مینوں۔ توں کون ایں مینوں پچھن؟ او گل تے سن میری۔ توں کی لین؟ توں میں جان چھڈنی کہ نہیں، مینوں دس، ہیں؟ مینوں پہلے گل دا جواب دے، توں گئی کی لین؟ اچھا، تینوں تکلیف کی اے؟ لے۔ ہیں، کی تکلیف اے؟ تکلیف مینوں ایہہ وے کہ توں میری بھرجائی اے کہ توں گوانڈھیاں دے گھر کی لین گئی؟ میں گوانڈھیاں؟ بھرا میرا ایتھے نہیں ہیگا تے توں دس کی لین گئی سی؟ میں جو مرضی لین جاواں، تینوں کوئی تکلیف؟ تیرا بھرا ہووے، میرے واسطے تیرا بھرا مر گیا۔ کل دا مریا، اج ہی مر گیا۔ انج نہ کہہ، مینوں تیرے تے نا شک ہیگا۔ کی میرے تے شک اے تینوں؟ پھسی ایں توں اوہناں دے نال۔ توں پھسیا ہوئے گا، تیری بھین پھسی ہوئے گی۔ اوہناں دا منڈا نا جیہڑا نا، تے توں ایویں نہیں آئی، آئی لشک بشک کے، بھانڈے شانڈے پا کے۔ ہن میرے پچھے نہ آئیں، میرے پچھے نہ کریں۔ اوئے، او گل تے سن۔ او سن تے سہی۔ او بھرجائی۔ او میری گل سن، گل سن لے بس اک۔ تیرا میرے نال مسئلہ کی اے؟ پیلی دے وچ سٹ دتا مودرے منہ۔ دس دے بس اک دفعہ کہ تیرا گوانڈھیاں دے نال لنک کی اے؟ توں اوہدا لین کی گئی ایں؟ جیہڑا تیری بھین دا لنک اے، ہیں، او جو تیری بھین لین جاندی نا گوانڈھیاں کولوں، او میں لین گئی۔ او میری بھین سدھا جانی اے؟ ہاں، چنگا کرنی۔ تیرا تے یار ہیگا اوتھے او۔ او تیری بھین دا یار ای آ۔ مینوں پتہ اے، توں ایویں نہیں سویرے سویرے سرخیاں لا کے نکلی۔ ہاں۔ اچھا، میں سرخیاں نہیں لا سکدی؟ مینوں تیری اجازت چاہیدی اے، ہیں؟ تے توں بندے نوں کیوں نہیں لے کے آئی؟ تے میری مرضی۔ مرضی نہیں۔ دال چ کچھ کالا ضرور ہیگا۔ ایڈا بندہ چنگا ہوئے نا، تے نال ٹرے، ٹھیک اے نا؟ دال چ کچھ نہ کچھ کالا ضرور۔ کرن والا میری؟ کی؟ ایہہ جیہڑیاں گلاں توں میرے نال کرنا نا، ایہہ میرے بندے بے غیرت نوں کرنیاں چاہیدیاں۔ او دلہ بن کے گھر بیٹھا اے، ٹھیک اے نا؟ اوہنوں ذرا شرم نہیں آندی، ٹھیک اے نا؟ جدوں او نہیں نا کردا گل، تے تیری میرے نال کوئی گل کرن دا مقصد نہیں ہیگا، ٹھیک اے نا؟ مینوں جان دے۔ نس بھاویں جو مرضی کرو، مگروں لتھو، جان چھڈو میری۔ او چلی کتھے ایں؟ گل تے دس کے جا مینوں۔ گل تے کی مسئلہ ای؟ تینوں تمیز نہیں ہے، ہیں؟ کاہدی تمیز؟ توں میرے پچھے پچھے کی لین آ رہیا؟ میں تیرے پچھے آنا نہیں اے؟ دفع ہو پراں۔ توبہ، توبہ۔ اج کل دے کی حالات نیں یا اللہ۔ اج ہی خصم نہیں آیا تے ایہنے پنڈ نوں وخت پایا ہویا، ویکھ لو۔ پورے پنڈ نوں وخت پایا ہویا۔ اوہنوں آ لین دے سہی۔ میں تیریاں ساریاں کرتوتاں نا، کرتوتاں دساں گا کہ گاگے اوہناں دے گھروں ہو کے آئی او۔ توں جیہڑی اتھری پھرنی اے نا، وخت پایا ہویا ای پنڈ پورے نوں، تے ویکھیں میں تیرا نا علاج کیویں ہوندا تیرا ہن۔ آہو، سوچ لئیں توں ہن، ویکھیں ہوندا کی تیرے نال۔ اوئے رک۔ ہاں جی۔ دکان توں کھڑکائی سی؟ کیہڑی دکان؟ ہن جیہڑی دکان کھڑکا کے آیا، اوہ والی دکان۔ پاگل سمجھیا مینوں؟ او نہیں، نہیں بھائی۔ میں ایتھے بڑیاں چپیڑاں ماراں گا، اگوں توں اوہدے لاگے وی نظر آیا، توں پاگل لگنا اے مینوں۔ او میں نہیں کھڑکائی بھائی۔ میں کھڑکائی ہور؟ مینوں کی پتہ اوئے؟ چل، پتہ نہیں کتھوں آئی جاندے نیں پاگل صبح صبح۔ کم دے ٹائم تے پتہ نہیں کیہو جیہے بندے ٹکر جاندے نیں۔ دکان توں کھڑکائی اے؟ آہو۔ میرا دماغ نہ خراب کر جا۔ سوڑ کرلی جیہا، کھرے کتھے تریا پھردا۔ ہائے ہائے، میں صدقے جاواں، میرے بھرا نوں کی ہویا اے؟ کی ہو گیا بھائی تہانوں؟ کی ہویا بھائی؟ لے کچھ بھائی دسے گا وی کی ہویا اے؟ دس کی ہویا اے؟ کچھ دسے گا وی کہ روئی جائے گا؟ او میری بھرجائی اے نا جیہڑی، آہو۔ او جھبو دی بڈھی۔ اوہ گوانڈھیاں دے منڈے دے نال پھسی ہوئی اے۔ اج میں اوہنوں اپنیاں اکھاں دے نال ویکھ لیا تے اتوں مینوں اوہنے دھکا مار کے پیلی دے وچ سٹ چھڈیا۔ میری ہڈی ونگی ہو گئی پسلی۔ اوہ صائمہ کل ہوئی، چھبو دی بیوی؟ آہو تے اوہ تے ایڈی بدتمیز ہیگی، توں ہی بھج بھج کے اوہدے کول جانا سی، اسیں تد ہی نہیں ساں جاندے، سانوں پتہ سی نا اوہدا۔ اوہنے مینوں پیلی چ دھکا ماریا، میرے تے لک دے وچ اگے سٹ لگی سی۔ اوہ میں جدوں گیا سی نا سیالکوٹ، اوہ سیالکوٹ تے نا، تے اوہ درخت لگا سی نا ویہڑے دے وچ ساڈا، آہو۔ دواݨیاں دا، اوہ نا ڈگا سی اتوں دواݨا تے میرے لک دے وچ آن کے وجا تے اوتھے ہی فیر میرے سٹ لگ گئی۔ اوہ میں تے اوہنوں سمجھانا واں کہ نہ جا، نہ جا، تے اوہنے مینوں مار کے پیلی چ سٹ دتا۔ تے اوہنوں شرم نہیں آئی کہ تینوں اوہنے پیلی چ مار کے سٹیا؟ بھائی، تینوں کی ضرورت سی اوہنوں سمجھان دی؟ اسیں تد ہی نہیں ساں اوہدے کول جاندے، سانوں پتہ سی نا اوہدا انج ہی کردی اے۔ توں ہی بھج بھج کے جانا ساں اوہدے کول۔ اوہ اپنے آپ نوں خرے کی سمجھدی اے؟ اوہ سوہنی ایڈی لگدی اے، سرخیاں لا کے نکلدی اے تے مینوں آپ نوں گشاں پیندیاں، حالانکہ ہیگی تے میری بھرجائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ مشورہ لینا سی اک تہاڈے کولوں۔ پچھو۔ ایہہ تے نا اوہ صائمہ ہیگی اے نا، بھرجائی اے میری۔ اوہ میرا جیہڑا نا بھائی، ابو ناں اے اوہدا۔ اچھا۔ اوہدا نا، تے اوہ اوہدے ہتھ نہیں آندی۔ توں دس نا، ضرورت نہیں دسن دی، اوندا پتہ اے سانوں۔ اوہدا کی پتہ تہانوں؟ پتہ کی اے، جدوں دا اوہنے تیرے بھرا نوں چھڈیا اے، اوہ بس محلیاں دے وچ پھردی اے لور لور، کدی کسے گھر، کدی کسے گھر، سانوں اوہدیاں خبراں نیں۔ اوہنے چھڈیا نہیں اے نا، بھرا میرا ایتھے نہیں ہیگا، پردیس گیا اے۔ اوہ پردیس گیا اے نا، اوہنوں چھڈ کے گیا اے نا، اوہدی تہاڈے نال بندی تے نہیں؟ نہیں۔ ہاں تے فیر؟ میں تے ہٹانا واں اوہنوں، جتھوں وی ہٹانا واں، ہٹدی نہیں اوہ۔ ہاں، الاہمے آندے نیں نا اوہدے۔ کدی اوہناں دے گھر، کدی اوہناں دے گھر، کھڈے دے وچ اگلی لکی سی اودھر۔ ایہہ کوئی چنگی گل تاں نہیں نا کھڈے چ لکنا۔ تے اوہ میں تے او بھئی میری سن گل، تہاڈا آپس دا گھر دا معاملہ اے، ٹھیک اے، تے گھر جا کے نبیڑو۔ خالہ، تسیں ایہناں نوں کہو کہ آپس دے معاملے آپے نبیڑیا کرن، بعد چ تہانوں وی رگڑدے نیں جان کے۔ بیٹا، میں تے اگے کہیا اے کہ اوہ تہاڈی بھرجائی اے، تسیں جانو، اوہ جانو، اوہ سارے محلے نوں وی پتہ اوہدیاں گلاں دا، سانوں وی پتہ اے۔ او نہیں، نہیں۔ اوئے آ ویکھ یار بھراوا، جا توں، تہاڈا آپس دا معاملہ اے، جاؤ ایتھے۔ میں ویکھ کے آیا ہمسایاں دے گھر۔ یار میری گل سن، اک منٹ چپ کر۔ ویاہ تے گئی اوہناں دے گھر تے ڈھولکی دے وچ نا نچدی پھردی۔ میری گل سن۔ کی کی کہندی پئی اے جی بھرا میرے نوں، سارے تے گہنے میرے ماپیاں نے پائے، سارے تے گہنے میرے ماپیاں نے پائے۔ او جا یار، جا۔ تے اوہدے گھر دا۔ او جا یار، کم کر جا۔ لا دے، لا دے گھر۔ او جا بھائی، توں پاگل ایں۔ ایہہ تے کرتوتاں نیں اوہدیاں۔ چل نوری، چلیے گا، کیوں کھلوتی؟ کدھر چلیاں جے، کدھر چلیاں جے؟ او بھائی، توں کون ایں؟ جے تہانوں سمجھایا اینا، باجیاں میریاں آئیاں سمجھان واسطے، ماسی میری آئی سمجھان واسطے، تے تہانوں ماسا نہ عقل آئی۔ ہن اسیں کی کریے؟ کی ہن تہانوں آئی اے کہ جو وی ہو گیا نا، کھچ خانہ۔ ہاں۔ تسیں جدھر وی گئے، اودھر وی گئے، اودھر وی گئے، چھڈ دینے آں، تہانوں معاف کر دینے آں کہ تسیں ایہہ وے کہ تسیں نا گھر آ جاؤ اپنے۔ نہیں بھائی، میں گھر گھر نہیں آنا، جا تیرا مہربانی، نہ مینوں ضرورت تہاڈے ایہو جیہے سوہنے گھر آن دی، تے نہ اسیں آنا، تے جاؤ تہاڈی مہربانی۔ نہیں، نہیں، میں دس نی نوری ایہنوں، میں وی نہ جانا۔ نہیں، اوہنے نہیں جانا، جاؤ تسیں۔ کی اے؟ ایویں ساڈا سر نہ کھا، جا، ساڈا رستہ چھڈ۔ میں کہنا اے کہ گھر آ جا توں، توں نا ساڈی عزت ہیگی اے۔ اے توں لور لور، لور لور نہ پھرنی اے، ساڈی بےعزتی ہوندی اے۔ اچھا، میں پھرنی آں نا، تسیں میرے نال رشتہ، اپنے بھرا نوں کہہ میرے نال رشتہ ختم کر دے، مینوں ایہو جیہے رشتے دی لوڑ ہی نہیں ہیگی۔ تے تسیں زبردستی رشتہ نہ بناؤ۔ توں نہیں مننا فیر؟ نہیں۔ میری سنو، میری سنو گل۔ تسیں نا، توں کہندی سی، توں میری بھین اے سکی۔ تے صرف نا آکھن نال ہی نہیں ہوندا بھین، رشتے آکھنے بڑے، بڑے، بڑے سوکھے ہوندے نیں تے نبھانے اوکھے ہوندے نیں۔ تے میں تہانوں کہنا واں کہ ہلے وی لین تے آ جاؤ۔ جے تسیں اوہناں نوں تے اوہناں نوں کہیا وے نا، آپی اے توں میری، جے بھین اے تے بھین تے بھیناں وکھا دیو بن کے۔ چل نورے چلیے، چھڈ ایہنوں پراں۔ چل وو۔ گڈی پنچر ہو گئی، تھلے اتر۔ ہائے ہائے، سیاپا ای اے توں وی۔ چل لگا، میں دھکا لانی آں۔ چل، نکل جا۔ Thanks for watching my YouTube family, smiling face with hearts.